خو شرط سی نانے دا دین رہ جائے اودی شان رہ جائے اودی آن رہ جائے پاویں لٹی جاویں چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ حضرت امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ نے جملے بولے نے ابن زیاد ہور اگ وچ بھڑک اٹھی آوے ابن زیاد کہنے لگا منگ کی منگنائی حضرت امام مسلم نے فرمایا او دنیا دیا کتیا او بے ایمانا مینوں پہ پوچھنا منگ کی منگنائی اج تو منگ کی منگنائی میں بھی آشمی نوجوان تو منگ میرے کولوں کی منگنائی اللہ اکبر کبیرہ ابن زیاد نو ہور غصہ آیا وے اپنے ایک غلام نو کہن لگا اپنے سپاہی نو کہن لگا جلدی نال مسلم نو محل دی چھت تے لے جاؤ اینو چھت تے جا کے اچانک گرا دیا جے نہ ہڈی روے گی نہ پسلی روے گی آپ مسلم تڑپ تڑپ کے فوت ہو جائے گا امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا تو جو کرنا ہی کر لے میں اپنے ارادے تے پکاواں میں اپنے قدماں تے کھڑاواں میں اپنی گل تے مکمل طور تے یقین رکھ کے مضبوط ہو کے کھڑاواں حضرت امام مسلم جناب محل دی چھت تے لے آندا گیا وے امام عالی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ نالے کعبے دا طواف کر دے پہنے نالے میرے امام کعبے وال تک تے اکھاں وچ آنسو لے آ کے کہندے نے کعبہ ہو سکدا ہے اج تو بعد انہاں اکھاں دے نال میں حسین تینوں نہ ویکھ سکاں اللہ اکبر میرے امام علی مقام طواف کعبہ مکمل کیتا طواف کعبہ مکمل کرنے تو بعد امام علی مقام نے فرمایا میری اہل بیت میرے آقا دے گھر والے ہو میرے نانے دے گھر والے ہو ذرا چلیے کئی صحابہ اکٹھے ہو گئے نہیں امام علی مقام دی بارگاہ وچ عرض کر دینے آقا حسین تسی جان دے ہو تواڈے ویر حسن دے نال کوفے والیاں نے کی کیتا سی تواڈے باپ علی جل مرتضیٰ دے نال کوفے والیاں نے کی کیتا سی آقا حسین معافی منگنے آ ساڈی منو کوفے نہ جاؤ اے کوفی لا یوفی ہوندے نے انہاں کدی کسی نال وفا نہیں کیتی اللہ اکبر کبیرہ میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا تقدیر برضائے خدا ہے میں جاواں گا رب دی رضا دی خاطر بس اے خو شرط سی نانے دا دین رہ جائے اودی آن رہ جائے اودی شان رہ جائے پاویں لٹی جاوے چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے میرے امام نے جواب فرمایا میرے نال پیار کرن والےو مینوں منن والےو حسین بھی زمین تے زندہ ہووے میرے نانے دے دین دا پرچم زمین تے ڈگ جاوے نا میرے کولوں برداشت نہیں ہو میرے کولوں گوارا نہیں پیا ہوندا اللہ اکبر صحابہ کرام نے بار بار عرضاں کیتیاں نے آقا حسین کوفے نہیں جانا کوفے جاؤ گے لا یوفی نے کدی بھی وفا نہیں کرنگے میرے آقا حسین دی بارگاہ چرج کر دینے آقا حسین اتھے مکے شریف رہ جاؤ اسی ویکھاں گے کیڑا تواڈے والے میلی اکھ کر کے ویکھے گا جڑا میلی اکھ نال تواڈے وال ویکھے گا اسی اودیاں اکھاں کٹ دیاں گے جڑا زبان درازی کرے گا اسی اودی زبان گدی چوں کھچ کے کتیاں کے سٹ دیاں گے عرض و معروضات لوگ کر دینے پہ فینل کی ہویا وے فینل ہویا امام علی مقام دی بارگاہ چرج کر دینے آقا حسین اپنے بھائی حضرت مسلم بن عقیل نو بھیجو اے کوفے دے شہر دا جائزہ لین دینے کوفے وچ رہن والے لوکاں دا جائزہ لین گے میرے امام نے اس مشورے اتے عمل کیتا وے امام علی مقام آپ نے اپنے ویر تواڈے یزید دی خلافت نو قبول نہیں کرانگا اے خو شرط سی نانے دا دین رہ جائے اودی شان رہ جائے اودی آن رہ جائے پاویں لٹی جاویں چوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ حضرت امام مسلم رضی اللہ تعالی عنہ جدو آپ نے جملے بولے نے ابن زیاد ہور اگ وچ بھڑک اٹھی آوے ابن زیاد کہنے لگا منگ کی منگنائی حضرت امام مسلم نے فرمایا او دنیا دیا کتیا او بے ایمانا مینوں پہ پوچھنا منگ کی منگنائی اج تو منگ کی منگنائی
میں بھی آس بھی نوجوان تو منگ میرے کولوں کی منگنا ہی اللہ اکبر کبیرہ ابن زیاد نو ہور غصہ آیا وے اپنے ایک غلام نو کہن لگا اپنے سپاہی نو کہن لگا جلدی نال مسلم نو محل دی چھت تے لے جاؤ اینو چھت تے جا کے اچانک گرا دیا جے نہ ہڈی رہے گی نہ پسلی رہے گی آپ مسلم تڑپ تڑپ کے فوت ہو جائے گا امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا تو جو کرنا ہی کر لے میں اپنے ارادے تے پکا ہاں میں اپنے قدماں تے کھڑا ہاں میں اپنی گل تے مکمل طور تے یقین رکھ کے مضبوط ہو کے کھڑا ہاں حضرت امام مسلم جناب محل دی چھت تے لے آندا گیا وے توجہ میرے ول کرے آجے توجہ میرے ول کرے آجے اے ویلا کدی کدی ہاتھی آندا ہوندا اے امام علی مقام دا ویر حضرت امام مسلم رضی اللہ تعالی عنہ جدو آپ نو مکان دی چھت تے لے آندا گیا وے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ آپ نو بھیجے آوے حضرت امام مسلم ٹرن لگے نے دو چھوٹے چھوٹے بچے نے ایک دی عمر 6 سال ہے ایک دی عمر 8 سال ہے کنیاں کوئی عمریں ہون گیاں اللہ دیو بندیو جدو اینی عمر دے بچے کسے دے ویکھیے اپنے پتر یاد آ جاندے نے امام علی مقام سیدنا امام مسلم ٹرن لگے نے دوویں بچیاں نے باپ دے پیراں نو جفی مار لئی عرض کردے نے بابا اسی تواڈے تو بغیر زندہ نہیں رہ سکدے اسی ایتھے اکلے نہیں رواں گے ابا جی تسی جان دے ہو جدو رات نو سون دا ویلا آندا ہے سانو جب تک تواڈا سینہ نہیں ملدا اتنی دیر تک اسی آرام نہیں کردے ساڈیاں اکھاں وچ نیند نہیں آوندی حضرت امام مسلم پاک بار بار فرما رہے نے بیٹا سفر انتہائی مشکل ہے کٹھن ہے سفر بڑا سخت ہے بھی لمبا شہزادیو تسی ایتھے رک جاؤ ایتھے تواڈی والدہ صاحبہ بھی ہے نہیں تواڈے چاچے تائے بھی ہے نہیں تواڈے ماموں بھی ہے نہیں نانکے دادکے تواڈے سارے ایتھے ہے نہیں تسی ایتھے رہ جاؤ لیکن بچیاں نے ضد کیتی ہے امام علی مقام دا ویر حضرت امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے بچیاں نو بارضائے خدا تیار کر لیا آوے جدو امام مسلم دے بچے نال ٹر پئے نہیں حضرت امام مسلم دی زوجہ محترمہ کہندیاں نے میرے سر دے تاج کوئی بولے آ چلے آ معاف کریو کوئی بولے آ چلے آ معاف کریو آقا مسلم اگر میرے کولوں پانی ٹائم نال نہ دتا گیا ہوئے میں معافی منگنی ہاں اگر میں کھانا ٹائم تے نہ دے سکی ہوں میں معافی منگنی ہاں مہربانی کرے آجے میرے حال تے رحم کرے آجے میرے شہزادیاں نو تتی ہوا نہ لگن دے آجے اللہ اکبر کبیرہ ماواں تے ماواں ہی ہوندیاں نے ماواں تے ماواں ہی ہوندیاں نے ماں ورگی دنیا تے ٹھنڈی چھان نہیں ہو اونوں پوچھ جدے سر تے ماں نہیں ہو ماواں تے ماواں ہی ہوندیاں نے ادھر سیدہ زینب اپنے ویر امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی بارگاہ چائیاں نے عرض کردیاں نے ویرا حضرت مسلم بن عقیل نو خوشی نال الوداع کرو برضائے خدا الوداع کرو بہنا تے بہنا ہی ہوندیاں نے پاویں جویں دیاں میں ہون فقیر دا جملہ دل دی تختی تے لکھ لینا اے جدوں تو فوت ہو جائے گا تیری جائیداد دے وارث تیرے پتر ہون گے تیری جائیداد دے وارث تیرے بھتیجے ہون گے تیرے باقی نوجوان ہون گے لیکن یاد رکھی جدوں فوت ہو جائے گا تیری میت دی وارث یا تے تیریاں تیاں ہون گیاں یا تیریاں بہناں ہون گیاں بہناں نال پیار کرنے والیو میرے آقا حسین رضی اللہ تعالی عنہ دی بہن وال ویکھو میدان کربلا دے اندر بھی ساتھ نہیں چھڈیا بہناں بڑیاں چنگیاں ہوندیاں جے انہاں بہناں نال پیار کیتا کرو سال بعد عیداں ہوندیاں نے بہناں اپنے ویراں دا راہ تکدیاں نے ہن ابو ٹر گئے نے امی ٹر گئی ہے ہن ویر پتہ نہیں کدوں آئے گا جدوں مینوں عیدی دین واسطے آئے گا 150,000 دین لگیا ہوندا کچھ نہیں لیکن باپ دی یاد تازہ ہو جائے گی اماں دی یاد تازہ ہو جائے گی اللہ اکبر کبیرہ بہناں پائیاں دا راہ تکدیاں نے بہناں پائیاں ول ویندیاں نے کدوں ویر آوے اس واسطے بہن نو کدے ناراض نہ کری بہن بڑی شے ہوندی آ بہرحال مختصر کرنا وا میرے امام دوواں شہزادیاں نو لے کے
کے نکلے نے امام علی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ آپ نے اپنے ویر مسلم نو الوداع آکھی آوے فرمایا جا ویر تیرا رب راکھا اللہ حافظ خدا حافظ رب راکھا جا ویر مسلم حضرت امام مسلم رضی اللہ تعالی عنہ آپ جدو کوفے دے درمیان کوفے دے اندر آن لگے نے کوفی سارے صفا بن کے لینا بن کے قطاراں بن کے اللہ اکبر کبیرہ استقبال کرنے واسطے کھڑے ہوئے نے جدو امام مسلم رضی اللہ تعالی عنہ آپ کوفے دے اندر داخل ہو رہے نے کئیاں نے پھول سٹ دینے پہ کئی کسی طرح استقبال کر دینے پہ کوئی کسی طرح نعرے بازی کر کے استقبال کر دینے پہ امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ آپ کوفے دے اندر داخل ہو گئے نے لوگ بڑے خوش نے ساڑھے کو علی دی نشانی آ گئی ہے ساڑھے نبی دے دین دا پہرے دار آ گیا وے ہن تا بالکل ساڑھا حق نہیں بندا اسی یزید دی تابعداری کریے یزید دی خلافت نو منیے ساڑھا کوئی حق نہیں بندا امام علی مقام دا ویر امام مسلم کوفے داخلے ہو گئے نے آپ نے نماز پڑھائی ہے 40,000 بندیاں نے بیعت کر لئیے امام علی مقام حضرت امام مسلم دے ہتھاں ہوتے 40,000 بندیاں نے بیعت کر لئیے پہلے دن 40,000 بندے بیعت ہو گئے نے مرید ہو گئے نے حضرت امام مسلم رضی اللہ تعالی عنہ آپ نو لوگوں نے آکھیا حضور حسین کدوں آن گے حسین پاک کدوں آن گے حسین ابن علی کدوں آن گے ساڑیاں اکھاں ترسدیاں نے پئیاں حسین ابن علی کدوں آن گے اسی ویکھنا چاہنے ہاں زیارتاں کرنوں ترس گئے ہاں اللہ اکبر کبیرہ زیارتاں کرنوں ترس گئے ہاں دیداں کرنوں ترس گئے ہاں کدوں حسین ابن علی آن گے اسی دیدار کرانگے حضرت امام مسلم نے انہاں دی گل سنیے انہاں دی گل من کے آپ نے جلدی نال خط لکھی آوے آقا حسین کوفے دے حالات بڑے اچھے نے سارے تو انو چاہن آلے نے سارے تو انو منن آلے نے سارے تو اڈنال پیار کرنا آلے نے سارے تو اڈنال محبتاں کرنا آلے نے آقا حسین جتنی بھی جلدی ہو سکے کوفے تشریف لے آو ادھروں خط روانہ کر دیتا وے اللہ اکبر کبیرہ ادھروں کوفیاں لایوفیاں وچ او بھی ٹولائے جڑا یزید نو منن آلا ہے جڑا یزید دے تابع وے جڑا یزید دی خلافت نو منن آلا وے انہاں نے جلدی دے نال گٹھ جوڑ کیتا آپس وچ مشورہ کر کے حضرت امام مسلم دے سامنے آ گئے نے آ کے کہنے لگے مسلم کیا تو یزید دی خلافت نو نہیں ماندا حضرت امام مسلم نے فرمایا نا میں یزید دی خلافت نو نہیں ماندا کیوں مننا اون دی خلافت نو او شرابی ہے او زانی ہے او فلان ہے او فاسق ہے او فاجر ہے میں اس دی خلافت نو نہیں مناں گا اللہ اکبر کبیرہ اس ٹولے نے ایک بندہ ٹوڑی آوے جدا نام ہے عمارہ بن ولید جلدی دے نال انہاں اس بندے نو سارے حالات دسے نے یزید والے پیغام بھیجے آوے تے جا کے یزید نو کہن لگا جلدی کر لے اگر ایس ٹائم تو کوفے دے اوتے اپنا دہشت اپنا زور اپنی طاقت مسلط نہ کیتی کوفہ چھڑ کے دمشق سارے شہر تیرے ہتھوں چلے جان گے اے تیری خلافت دا انکار کر دیں گے اجے تک تے امام مسلم آئے نے انہیں لوگ تواڈے خلاف تیرے خلاف ہو گئے نے جدو حسین آئے گا سارے ہی تیرے خلاف ہو جان گے حسین نو من لین گے مسلمانوں یہ نہیں گال دا دے پتہ لگ گیا نا کہ حسین دا چہرہ ویندے سارے اللہ نے سونا ہی نہ بنایا حدیث چاندہ ہے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا سر تو لے کے سینے تک مصطفیٰ نو جنہیں ویکھنا ہوئے امام حسن نو ویکھ لے آجائے سر تو لے کے سینے تک جنہیں ویکھنا ہوئے حضور نو وہ امام حسن نو ویکھے آجائے تے سینے تو لے کے پیرہ تک جنہیں حضور نو ویکھنا ہوئے امام حسین نو ویکھ لے آجائے کون حسین ہے جندہ چلنا میرے آقا دے چلنے ورگاؤ جدہ بیٹھنا میرے آقا دے بیٹھنے ورگاؤ کون حسین ہے جدہ جناب گفتگو دا انداز میرے آقا جیسا وے اللہ اکبر کبیرہ عمارہ بن ولید جلدی دنال یزید دے دربار پہنچی آوے جا کے کہن لگا یزید تیرے خلاف بڑے بڑے ہنگامے ہو رہے نے کیا تینوں پتا ہے وے کوفے دے اندر کی ہو رہے آوے یزید نے جدو ساری گل سن لئی اس ویلے بصرہ دے اندر ایک والی
بسرا بنا کے یزید نے چھوڑیا ہویا سی، جس ظالم دا نام ہے عبید اللہ ابن زیاد۔ یزید نے جلدی دے نالے نو خط لکھی آوے، کہن لگا عبید اللہ جلدی کر، ایتھوں مصر چھڑ دے، اے شہر چھڑ دے بسرا، کوفے چلا جا، کوفے جا کے لوکاں نو ڈرا دمکا دے، میری گل سنا دے تاکہ حسین والے کوئی ویکھے نہ، حسین دی گل بات کوئی نہ مننے، ورنہ حکومت چلی جائے گی، ورنہ حکومت۔ کہ حکومت جان دا ڈر کنوں ہے؟ بولو یزید نو حکومت جان دا ڈر کنوں ہے؟ کنوں ہے؟ سارے بولو کنوں ہے؟ حکومت جان دا ڈر کنوں ہے؟ یزید نو۔ میرے آقا حسین نو حکومت دا لالچ نہیں، نانے دے روزے دی بہار دا لالچ ہے۔ الحسن والحسین و سیدہ شباب اہل الجنہ، اے جنتی نوجوانہ دا سرداری، انہاں نو کی لگے دنیا دی کرسیاں نہ، لیکن جدو گل دین دی آ جائے وہ تو پھر برادریاں نہیں ویکھیاں جاندیاں، جدو گل مذہب دی آ جائے، اسلام دی آ جائے، وہ تو برادریاں نہیں، دوستیاں نہیں، وہ تو مصطفیٰ دا عشق ویکھیا جاتا ہے۔ بہار کا مختصر کرنا وا، عبید اللہ ابن زیاد جلدی نال تیاری کر کے ادھرو جناب کوفے جا رہے آوے، جدو رات دا اندھیرا چھا جائے گا، رات کالی ہو جائے گی، میں اس ویلے کوفے جاواں گا، ایویں کوئی مینوں سیان لے گا، کوئی نہ کوئی مینوں پہچان لے گا، ڈردا سی دلوں مت نہ جانیے حسین نو منن والے راہ وچ کم تمام نہ کر دین۔ قربان جائیے، ادھروں ڈردا مقام قادسیہ تے آ کے عبید اللہ ابن زیاد رکی آوے، ادھروں لوکاں نو پتہ لگیا امام عالی مقام دی شاید آمد ہو رہی ہے، رات اپنی آب و تاب دے نال اندھیرا پا رہی ہے۔ ادھروں عبید اللہ ابن زیاد نے ویکھیا ہن رات دی تاریکی چھا گئی ہے، رات دی تاریکی چھا گئی، اندھیرا بالکل فل چھا گیا وے، اپنے چہرے تے کالے کپڑے دا نقاب پایا وے، کوفے شہر والے روانہ ہویا وے، آپ دے منن والیاں نو خبر کی تھی، او مینوں منن والےو میں تواڈے شہر دے بالکل قریب آ گیا واں، میرا استقبال کرن واسطے شہر دے سامنے آ جاؤ، شہر دی حد تے آ جاؤ، میں بالکل قریب آ گیا واں۔ اللہ اکبر کبیرہ تے بکواس کردا ہے، کہندا ہے میرا نام کوئی اچا نہ لوے، یہ مشہور کر دیو حسین آ رہے نے، حسین آ رہے نے، حسین آ رہے نے۔ اللہ اکبر کبیرہ، عبید اللہ ابن زیاد نو منن والے سارے کوفے دی سرحدیں آ گئے نے، آ کے انتظار پہ کر دینے۔ اللہ اکبر کبیرہ، کالے کپڑے دا نقاب پا کے چہرے اتے اے ابن زیاد ظالم کوفے دے اندر داخل پیا ہوندا ہے، ہر بندہ نعرے پیا ماردا ہے، او دیکھو نبی دا ماذ اللہ نواز آ رہی ہے، کیونکہ انہوں نے پتہ نہیں ہے سی کالے کپڑے نال چہرہ چھپان والا حسین نہیں ہو سکدا۔ کالے کپڑے وچ چہرہ چھپا کے حسین کدے نہیں آئے گا، کیونکہ حسین ہووے جنوں ویکھ کے چن وی شرماندا ہے۔ کدی بھی حسین چہرہ چھپا کے نہیں آئے گا، کدی بھی حسین اپنے چہرے تے کپڑا پا کے نہیں آئے گا، انہاں نوں نہیں سی پتا، اس واسطے انہاں ظالماں دے توکھے وچ کئی لوگ ہی آ گئے، جدو توکھے وچ آئے نے ہویا کی ہے، انہاں نے نعرے مارے نے، انہاں نے نعرے مارے نے، فلاں ہو گیا، فلاں حضرت امام علی مقام آ گئے نے، انہاں نے سمجھیا شاید امام حسین آ گئے، لیکن حالت کی ہے امام حسین پاک نہیں۔ عبید اللہ ابن زیاد چپ کر کے جا رہے آوے، سارے لوگ نعرے مار دے پینے، نبی پاک دے ماذ اللہ نواسے دا نام لے لے کے بلے کے وچ نعرے ماری جا رہے ہیں، لیکن ہویا کیے ادھر جدو جناب حضرت جناب نعمان بن بشیر عاشق رسول کوفے دا گورنر، اللہ اکبر کبیرہ، خاموشی دے نال آ رہے ہیں، چپ کر کے آ رہے ہیں، پتہ نہیں کون آ رہا ہے، اگر حسین ابن علی ہوندا تے بالکل کدے چہرے تے پردہ پا کے نہ آندے۔ اللہ
اللہ اکبر کبیرہ۔ سب تو پہلے ابن زیاد شہر وچ داخل ہویا وے، اس نعمان بن بشیر نو اپنے کول بلایا وے، کہن لگا سارے حالات تیرے سامنے نہیں، سب کچھ ویکھ رہا میں، یزید دا ٹکر کھانا ہے، یزید دی تنخواہ لینا ہے، لیکن پھر بھی خاموش کیوں ہے؟ حضرت نعمان بن بشیر کہن لگے سیاست ہور چیز ہے، عشق ہور شے ہے۔ سیاست اور عشق دا کوئی جوڑ نہیں، سیاست عشق دا کوئی جوڑ نہیں ہے، تنخواہ دا تے عشق دا کوئی جوڑ نہیں ہے۔ تو کہنا تنخواہ یزید کولوں لینا ہے، لیکن تو گیت حسین دے گانا ہے۔ فرمایا ہاں میں صحیح پیا کرنا وا۔ انہیں کیا ویکھی میں تیرا سر تن تو جدا کر دیاں گا۔ حضرت جناب نعمان بن بشیر نبی پاک دی آل نال پیار کرن والے نے، حضور دی آل نال محبتاں کرن والے نے۔ فرمان لگے کوئی بات نہیں، اے سر جاندا 100 واری جاوے پر ایمان تے نہیں جا سکدا ہے۔ سر جاندہ ہے 100 واری چلا جائے، میرا ایمان نہیں جانا چاہیے، میرا ایمان سلامت رہنا چاہیے۔ سلطان باؤ تائیں فرماندے نے ایمان سلامت ہر کوئی منگے، عشق سلامت کوئی ہو، منگن ایمان شرماون عشقوں دل نو غیرت ہوئی ہو، پر جس منزل تے عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی ہو، عشق سلامت میرا رکھی باہو ایمان والوں تروئی ہو۔ حضرت نعمان بن بشیر کہن لگے میرا ایمان بچنا چاہیے، میرا ایمان سلامت رہنا چاہیے، مال و دولت پھر بھی آ سکتی ہے، ایک کرسی تے پھر بھی مل جائے گی، لیکن ایک باری ایمان چلا گیا ایمان دوبارہ نہیں ملے گا۔ اللہ اکبر کبیرہ، بہت ڈرایا دھمکایا گیا، قربان جائیے۔ ادھروں عبداللہ بن زیاد جیڑا وے وہ جان بوجھ کے حالات خراب کردا ہے پیا، اپنے گماشتیاں نو بلا کے کہن لگا جلدی کرو ادھر چلے جاؤ، ادھر جناب حضرت ہانی دے گھر چلے جاؤ، میں نو پتہ لگنا چاہیے امام مسلم اس ویلے کتھے نے۔ اس نے اپنے ایک خاص غلام جدا نام کتاباں وچ ماکل ملدا ہے، اس غلام نو کاسدہ لباس پہنا کے چہرے تے نقاب کروا کے چند درم و دینار دے کے حضرت ہانی دے گھر بھیج دیتا وے تاکہ پتہ کر کے آوے حضرت امام مسلم انہاں دے گھر ہے نہیں جا نہیں۔ اللہ اکبر کبیرہ، حضرت امام مسلم دے سامنے آیا وے، حضرت امام مسلم نو آ کے او درم و دینار پیش کیتے نے۔ حضرت امام مسلم آپ نے جدو او درم و دینار تو انکار کیتا وے، او ماکل جلدی نال واپس دوڑے جا کے ابن زیاد نو کہن لگا ہاں جی بالکل حضرت ہانی دے کر امام مسلم موجود نے۔ حضرت امام مسلم اپنے گھر دے اندر رات گزار دینے پہ، حضرت ہانی ساری رات پیرا دین دینے پہ، مت نہ کوئی امام مسلم نو میرے گھر وچ بیٹھیاں تکلیف آ جائے، میرے گھر وچ بیٹھیاں کوئی تکلیف نہ آ جائے۔ حضرت امام مسلم تہجد دا ویلا ہویا وے، اللہ دی رضا واسطے اٹھے نے، وضو کیتا وے، نماز تہجد ادا کرنی شروع کیتی ہے، پھر فجر دا ویلا آیا وے، ساری رات ذکر اذکار وچ لنگ دیئے پئی، فجر دی نماز دا ٹائم آیا وے، امام مسلم رضی اللہ تعالی عنہ آپ نے اسے طریقے دے نال نماز فجر ادا کیتی ہے، ذکر اذکار دے اندر پھر مصروف ہو گئے نہیں۔ جدوں میرا امام ذکر اذکار وچ مصروف ہو گیا وے، اچانک گھوڑیاں دے ٹاپاں دی آواز کنا وچ ہی آئی ہے۔ حضرت ہانی نے حکم دیتا، فرمایا مینوں لگدا جویں ابن زیاد نے فوج بھیج دتی ہے۔ حضرت ہانی کہندے نے سرکار مینوں بھی لگدا انج ہی ہے۔ حضرت ہانی جدوں یہ گل کیتی ہے، حضرت ہانی باہر نکلے، دروازہ کھول کے ویکھی آوے، گھر دا محاصرہ کر لیا آوے، گھر نو گھیرا پا لیا گیا آوے، ہر پاسے فوج ہی فوج نظر آ رہی ہے۔ اللہ اکبر، ایک اللہ شیر خدا دا، دشمن سجے کھبے۔ حضرت امام مسلم رضی اللہ تعالی عنہ آپ نے جدو منظر ویکھیا، آپ نے اپنی تلوار میان چو کڈی ہے، بار بازار وچ آ گئے نے، فرمایا ہانی میں نہیں چاہتا تیرے گھر وچ خون خراب آئے ہوئے، میں نہیں چاہتا تیرے گھر وچ میرے خون دے قطرے ڈگ جان۔ اللہ اکبر کبیرہ، حضرت امام مسلم رضی اللہ تعالی عنہ آپ نے ننگی تلوار کیتی ہے، جدو ظالماں دے نال مقابلہ شروع ہویا وے، آپ نے کئی کوفیاں نو واسلے جہنم
جہنم کیتا وے کئی کوفی واصلے جہنم کرن تو بعد حضرت امام مسلم نے ویکھیا وہ جڑی جماعت بن کے آئی سی جڑا گروہ بن کے آیا سی وہ میدان چھڑ کے نس گئے نے ایتھے علی دا شہزادہ کھڑا وے علی پاک نو منن والا کھڑا وے اچھا بول سبحان اللہ اس بازار وچ علی نو منن والا کھڑا وے علی دا نام لین والا کھڑا ہے ساری فوج نس گئی میرے آقا امام مسلم نے پھر للکاریا ہے کوئی جڑا سامنے آوے کوئی کوفی لا یوں بھی سامنے نہیں آ رہی آؤ اللہ اکبر کبیرہ معاملہ اتھو تک پہنچیا حضرت امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ نو زخمی کیتا گیا زخمی ہومن تو بعد امام علی مقام دے ویر ہر پاسے فوجاں دستے گروپ فوج دی ہر پاسے ٹولی بندیاں ٹولیاں بن کے فوج آ گئی کون ہے جڑا سانو معاذ اللہ مسلم دے قتل تو روکے گا میرے آقا حسین نو منن والے ہو اے اگر وقت سوچنا ہوئے نا اس سانچے وچ اپنے آپ نو رکھ کے سوچیا جے ہر پاسے ننگیاں تلواراں ہوں تے پتہ بھی ہے کہ میں کلہ ہی ہاں اور کوئی نہیں تے پھر بھی بندہ شیر ببر دے وانگوں ڈٹ جائے جڑا ڈٹ گیا او دا نام امام مسلم بن عقیل ہے میں مختصر کرنا وا حضرت امام مسلم دے دو شہزادے ایک دا نام محمد ہے ایک دا نام ابراہیم ہے حضرت امام مسلم دے نال آپ نے کلیجے نال دوواں شہزادیاں نو لایا ہویا وے ابن زیاد دی فوج اس پاسوں راہ چھڑ جاندی ہے جس پاسے میرا امام مسلم ٹر دے نے راواں چھڑ دیندے نے رستے خالی کر جاندے نی اللہ اکبر کبیرہ حضرت امام مسلم رضی اللہ تعالی عنہ رات پہ گئی ہے رات دے اندھیرے دے اندر امام مسلم کوفے دے بازار وچ جا رہے نے ایک اللہ شیر خدا دا دشمن سجے کھبے ہر پاسے فوج نے تانے بانے لائے ہوئے نے ہر پاسے فوج نے اپنی آپ جناب کمیٹیاں بنا کے کھڑیاں کیتیاں ہوئیاں نے لیکن امام مسلم دے دل تے پریشانی نہیں آئی بالکل گھبرائے نہیں نے اپنے قدم تے قائم رہے نے امام مسلم رضی اللہ تعالی عنہ آپ جا رہے نے آپ دل وچ سوچ رہے نے کاش کوئی کارے ہوئے میری تے خیر میرے چھوٹے جے بچے نے ایک 6 سال دا وے دوجا 8 سال دا وے ننیاں جانا نے چھوٹیاں کلیاں نے اجے تک گلشن زہرا دے پھل جناب اپنی آپ و تاب وچ آئے بھی نہیں بالکل کلیاں نے قربان جائیے امام مسلم سوچ رہے نے کاش کوئی کارے ہوئے میری تے خیر ہے میرے بچے رات گزار لین امام مسلم چل دیاں ویکھ دینے پہ ایک بی بی ہے اپنے گھر دا دروازہ تھوڑا جا کھول کے کھڑی ہوئی ہے مینو انج لگدا ہے جویں ہاتف غیبی تو آواز بی بی نو آئی ہوے گی مائی صاحبہ اج جنت دا سودا کر لے بگڑی بن جائے گی آج جنت دا سودا کر لے بگڑی بن جائے گی یا اللہ کیوں آواز آئی ہوے گی اس واسطے کہ ہاشمی جوان آ رہے آوے حسین دا ویر آ رہے آوے عقیل دا پتر آ رہے آوے حضرت مسلم بن عقیل فرماندے نے او بی بی صاحبہ جدوں میرے وال ویکھی آوے میں بی بی وال ویکھیا بڈھی اماں ہے میں اماں نو آکھیا نہیں اماں کون ہے اماں بول کے کہندی ہے میرا نام بی بی تو آئے وے نوجوانا تو کون ہے ادھی رات دا پیر گزر گیا وے تو کون جڑا کوفے دے بازاراں وچ پیا پھرنا ہے اے تیرے نال چھوٹے بچے کون نے امام مسلم اکھاں وچوں آنسو نکل آئے تے کہن لگے نہیں اماں میرا نام مسلم ہے میں ہاشمی نوجوان میں حسین پاک دا ویراں میں حسین پاک دا ویراں میرا نام امام مسلم ہاشمی نوجوان میں مدینے ہو آیا واں اے
کوفی لا یوفی انہا وفا نہیں کیتی مائی صاحبہ پوچھن لگی وے پترا بچے کون نہیں امام مسلم نے فرمایا اماں میرے پتر نے میرے جگر دے ٹکڑے نے حضرت امام مسلم جدو اتنے گل کی تھی بی بی دیاں چیخاں نکل گئیاں بی بی تو آرو پئی کہن لگی وے ہاشمی نوجوانہ معاف کری جلدی نال میرے گھر آ جاؤ مدتاں تو پئی اڈیک دی ساں کوئی ایسا آوے جڑا جنت دا سودا کر جاؤ بڑی دیر تو لے کے انتظار کر دی ساں پئی کوئی آوے جڑا جنت دا سودا میرے نال کر جاوے وے نوجوان آ گیا میں اپنے گھر امام مسلم نو بی بی لے کے گئی ہے پانی تازے نال امام مسلم دے پیر صاف کیتے نے امام مسلم نو اپنی ماں دا یاد آ گیا ماں دا چیتا آ گیا وے میری ماں میرے پیر پانی نال دھوندی سی انج تا میری ماں میرے نال پیار کر دی سی انج میری ماں میرے نال محبتاں کر دی سی اکھاں وچوں آنسو نکل آئے بی بی تو نے نظراں اٹھا کے امام مسلم دے چہرے وال ویکھیا تے کہن لگی وے نوجوانا کیوں آنسو آئے نی عرض کر دے نے اماں تیری محبت نو ویکھ کے مینوں ماں دا پیار یاد آ گیا وے مینوں ماں دا پیار یاد آ گیا وے امام مسلم نے جدو اتنا جملہ بولے آوے میرے آقا حسین نو منن والے ہو مائی دیا چیخاں نکل گئیاں کہہ لگی وے نوجوانا اس ماں دے دل تے کی بیت دی ہوئے گی جدہ نوجوان کوفے دے بازاراں وچ ڈگ دائی ہوئے گا سمان دے دل تے کیسی کڑی گزر دی ہوئے گی جدے ننے ننے پوترے دادی کلوں جدا ہوئے ہونگے امام مسلم نو پانی پیش کیتا وے کھانا پیش کیتا ننیاں شہزادیاں نو مائی نے اپنی گود وچ بٹھا لیا کھانا کھوایا وے ننے شہزادیاں نو مائی دی گود ماں دی گود لگی اکھاں لگ گئیاں نیند آ گئی شالا کوئی پردیس نہ تھی وے وہ شالا کوئی پردیس نہ تھی وے ککھ جنا تھی بھارے ہاشمی نوجوان جنتی نوجوان میرے نبی دی آل دا شہزادہ وے رات رب رب کر دیاں گزار دیتی ہے رات دا پچھلا پیر آیا وے بی بی تو آدھا بے وقوف بیٹا نوجوان کھر دماغ گندی سوچ والا ابن زیاد والوں یہ انعام زین وچ لے کے پہ آندا ہے جڑا امام مسلم نو پکڑ کے لے آئے گا انہوں اینا انعام دیتا جائے گا جڑا نال مسلم دے بچیاں نو پکڑ کے لے آئے گا انہوں اینا انعام دیتا جائے گا میرے امام دی یاد وچ آنسو بہان والیو حضرت امام مسلم رضی اللہ تعالی عنہ آپ رات رب رب کر دیں پہنے راہ للہ رات گزار دینے پہ دوویں شہزادے سو گئے نہیں جدو دوویں شہزادے آرام پہ کر دینے ادھر مائی صاحبہ اپنے قسمت تے ناز پہ کر دیئے اپنے نصیبہ تے ناز پہ کر دیئے زہ مقدر ہاشمی نوجوان میرے نبی دی آل نال تعلق رکھن والا شہزادہ تے سید آج میرے گھر رات پہ گزار داوے ادھروں نوجوان اپنے
اپنی بری قسمت تے ناز پیا کردا آوے سوچی جا رہی آوے سویر جدو سورج طلوع ہوئے گا سورج طلوع دے آثار میں فوری طور تے ابن زیاد نو جا کے خبر دیواں گا جنوں تسی تلاش کر دے پھر دے ہو او مسلم تے ساڈے گھر جدے بچیاں نو تسی تلاش کر دے پھر دے ہو او دے بچے بھی ساڈی گھر نہیں اللہ اکبر کبیرہ رات مائی دی بھی گزر گئی ہے رات نوجوان دی بھی گزر گئی ہے ادھروں فجر دی اذان دا ویلا ہو جاوے مؤذن نے اذان دی آواز بلند کیتی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ جدو نانا نبی کریم دا نام امام مسلم دے کناں وچ آیا وے چہرہ گلاب وانگوں کھڑ گیا دل گلاب وانگوں کھڑ گیا واہ کوفیو اوے مسیح تے کھلو کے اجے بھی ہوندا ہی نہ پہ لیندے ہو جدا پتر مسلم ہے اپنے چچا زاد بھائی کچھ تا حیا کرو کچھ تے غیرت کرو مختصر کرنا وا امام مسلم رضی اللہ تعالی عنہ آپ نے اچانک ویکھیا گھوڑیاں دیاں ٹاپاں دیاں جناب آوازاں کناں وچ آئیاں نے بی بی توبہ نو آکھن لگے اماں تیری مہربانی تو رات مینوں بھی اپنے گھر رکھی آوے میرے پتراں دی سیوا کیتی آ میری خدمت کیتی آ بس اکو دھیان رکھی میرے پتراں نو کسے دے گھر نہ جان دے اج میرا آخری ویلا آ گیا وے میرا آخری ویلا آ گیا وے امام مسلم تلوار ننگی کر کے بازار وچ آئے نے جدوں میرا امام بازار وچ آیا وے اکے وار دے نال 150 کوفی نو واصل جہنم کر دیتا وے ایک ہی کلا شیر خدا دا دشمن سجے کھبے ایک وار دے نال 150 کوفی نو واصل جہنم کیتا وے انہاں نے 500 فوجی بھیجیا ابن زیاد نے 500 فوجی بھیجیا وے میرے امام نے دوبارہ حملہ کیتا 400 کوفی نو واصل جہنم کر دیتا وے مختصر کرنا وا بالآخر امام مسلم نو قیدی بنا لیا گیا وے امام مسلم نو قیدی بناؤ کے ابن زیاد دے دربار وچ لے آندا گیا وے حضرت امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ابن زیاد پوچھن لگا اے تو یزید دی خلافت مان لے جان چھوٹ جائے گی فرمایا نا اے ہاتھ پاک نے اے ہاتھ بولو اے ہاتھ پاک نے کسے پلیت دی ہتھاں وچ نہیں آ سکدے اے ہاتھ پاک نے کسے پلیت دی ہتھاں تے نہیں آ سکدے امام علی مقام دا ویر جدوں یہ گل سنیے فوری طور تے آپ نے فرمایا اے ہاتھ پاک نے کسے پلیت دی ہتھاں وچ نہیں آ سکدے محمد مصطفیٰ دے دین نو زمین تے نہیں آن دیواں گے امام مسلم دی گل سن کے ابن زیاد اور بھڑک گیا کہن لگیا تینوں جناب کرسی مل جائے گی تینوں وزارت مل جائے گی جو چاہے گا خزانے مل جان گے امام مسلم تڑپ گئے آپ فرماتے نے ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں واہ مسلم میں تیری شان تو صدقے جاواں واہ مسلم میں تیرے جوش تے جذبے تو قربان جاواں فرماندے نے ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں عشق کی آگ ہے دل میں ابھی بجھی تو نہیں جفا کی تیگ سے گردن وفا شعاروں کی برسر میدان مگر جھکی تو نہیں
گردن دے دیاں گا، سر دے دیاں گا، جان دے دیاں گا، پر یاد رکھی آجے میں کدے بھی تواڈے یزید دی خلافت نو قبول نہیں کراں گا۔ اے خو شرط سی نانے دا دین رہ جائے، او دی شان رہ جائے، او دی آن رہ جائے، پاویں لٹی جاویں چوک حسین دی آجے، پر نانے دا زندہ اسلام رہ۔ حضرت امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ نے جملے بولے نہیں، ابن زیاد ہور آگ وچ بڑک اٹھی آوے، ابن زیاد کہنے لگا منگ کی منگنائی؟ حضرت امام مسلم نے فرمایا او دنیا دیا کتیا، او بے ایمانا، مینوں پہ پوچھنا منگ کی منگنائی، آج تو منگ کی منگنائی؟ میں بھی آشوی نوجوان تو منگ میرے کولوں کی منگنائی؟ اللہ اکبر کبیرہ۔ ابن زیاد نو ہور غصہ آیا وے، اپنے ایک غلام نو کہن لگا، اپنے سپاہی نو کہن لگا جلدی نال مسلم نو محل دی چھت تے لے جاؤ، اینو چھت تے جا کے اچانک گرا دیا جے، نہ ہڈی روے گی نہ پسلی روے گی، آپ مسلم تڑپ تڑپ کے فوت ہو جائے گا۔ امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا تو جو کرنا ہی کر لے، میں اپنے ارادے تے پکا ہاں، میں اپنے قدماں تے کھڑا ہاں، میں اپنی گل تے مکمل طور تے یقین رکھ کے مضبوط ہو کے کھڑا ہاں۔ حضرت امام مسلم جناب محل دی چھت تے لے آندا گیا وے، توجہ میرے ول کرے آجے، توجہ میرے ول کرے آجے، اے ویلا کدی کدی ہاتھی آندا ہوندا ہے۔ امام عالی مقام دا ویر حضرت امام مسلم رضی اللہ تعالی عنہ جدو آپ نو مکان دی چھت تے لے آندا گیا وے، حضرت امام مسلم جدو سامنے چھت تے آ کے کھڑے ہو گئے، ابن زیاد نے آوازہ بلند کیتا ہے، کہنے لگا مسلم کوئی آخری گل، کوئی آخری آرزو، کوئی آخری تمنا، انشاءاللہ کوئی پردیس نہ تھی وے ککھ جنا تھی بھارے۔ امام مسلم نے ابن زیاد والے ویکھی آؤ، فرمایا بے ایمانہ کی پوچھنا پیاویں، کی کہنا چاہنا ہے، میری تمنا پوچھنا چاہنا ہے، پہلی بات ہے میری لاش نو برباد نہ کرے آجے، حسین ابن علی دا ویرا میری لاش نو برباد نہ کرے آجے۔ تے دوجی بات ہے میں کوفے والیاں کولوں چند درہم قرضہ لے آؤ سی، اے میری تلوار ویچ دیا جے، میرا کھوڑا ویچ دیا جے، میرا قرضہ اتار دیا جے۔ قیامت والے دن کوئی کوفی نہ کہہ سکے مسلم قرضہ دے۔ واقعہ کربلا دے قدم قدم تے ساڑھے واسے سبق ہے، قدم قدم تے سبق ہے۔ اللہ اکبر کبیرہ، فرمایا میرا گھوڑا ویچ دیا جے، میری تلوار ویچ دیا جے، میرا قرضہ اتار دیا جے۔ تے تیسری بات ہے میں اپنے ویر حسین نو خط لکھ چکیا ہوں، آقا حسین جلدی آ جاؤ، جلدی آ جاؤ، میرے ویر حسین نو پیغام پہ جو کوفے نہ آیا جے، کوفے نہ آیا جے۔ اے لا یوفی ہو گئے نہیں، انہوں نے وفا نو جناب دشمنی وچ بدل دیتا وے، ادھر بالکل نہیں آنا۔ اللہ اکبر کبیر، اختصار کرنا وا امام علی مقام نے حضرت امام مسلم نے ابن اسد نو آکھی آؤ، ہاں ہاں ایک تمنا ہو رہا ہے وے، کوئی تھوڑا جا پانی ہو سکتا ہے تے مینوں دے دے۔ ابن اسد نے پیالہ پانی دا بھریا وے، امام مسلم نو دیتا ہے۔ جدو امام مسلم نو پانی دا پیالہ دیتا، حضرت امام مسلم پانی دا پیالہ اپنے منہ دے قریب لے آئے نے، سنے گا تڑپ اٹھے گا، ذرا اس حالت وچ اپنے آپ نو رکھ کے سوچ، امام مسلم نے پیالہ اپنے چہرے دے قریب لے آندا وے، ایک ظالم نے تلوار ماری ہے، امام مسلم دا اوپر والا ہونٹ کٹ گیا وے، خون دا فوارہ پانی دے پیالے وچ پہنچ گیا۔ امام مسلم نے پانی دا پیالہ چھوڑ دیتا وے۔ ابن زیاد کمینہ بولے آؤ، کہنے لگا مسلم اجے بھی ٹائم ہے، اجے بھی ویلا مان جاؤ،
فرمایا نہیں نہیں جے کر یار دے نا دا ملے تانا چولی پا لئیے تھلے سٹی اینا جے کر یار دے نا دی ملے سولی ٹھنڈا چمگل پائیے پیچھا ہٹی اینا تسی اپنا کام کرو میں اپنا کام کرانگا بالآخر امام مسلم رضی اللہ تعالیٰ نو آپ انہوں محال جی چھت تو گرا دیتا گیا برادریاں بڑیاں پیاریاں ہوندیاں جے میرے مصطفیٰ دے جگر تے کی بیتی ہو گئی جدو شہزادہ مسلم نو محال دی چھت تو گرایا گیا ہو دیکھا امام مسلم مجبور نہیں سن اللہ دی رضا واسطے آئے جے چاندے تے سارا کوفہ غرق ہو جاندہ کوئی دشمن باقی نہ رہندہ لیکن نہیں امتحان پاس کر کے جام شہادت نوش فرمانا چاہتے ہیں حضرت امام مسلم جدو محال دی چھتو تھلے تشریف لیا زمین پہ آئے ہڈیاں چور چور ہو گئیاں ہڈیاں چور چور ہو گئیاں ابن زیاد فوجی نو کہنے لگا جلدی کرے یہ دا سیر اتار کی اٹھ کے کھڑا نہ ہو جائے یہ دا سیر اتار دے ہڈیاں چور چور ہو گئیاں نے محل تو ڈیک دا آکھی دیکھ رہے ہیں پھر بھی اتنا ڈردہ پہ ہے نہ سر تن تو جدا کرو کدھر اٹھ کے کھڑا نہ ہو جائے یہ ہاشمی نوجوان دی دہشت ہے یہ قوت ہے یہ طاقت ہے ظالم دی تلوار اٹھی امام مسلم دا سر تن تو جدا کیتا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ